آج تو جان جان تمسخر تے مذاق اڑا کے بھئی دسو گھوڑا ہے سی کہ نہیں ہے، دسو سیدہ سکینہ نے گھوڑے دا راہ روکیا کہ نہیں روکیا، دسو پانی بند سی تے کھانا کون دیندا رہیا، اے مذاق اڑا کے اہل بیت طہار دا انہاں دیاں آزمائشاں تے امتحانات یاد رکھ لا، اللہ تے اللہ دے رسول نو اذیت پیا دینے کردے اپنے لوگ آ جاندے نے اپنی اپنی دکانداریاں چمکاندے نے پہ کوئی آکے سوشل میڈیا تے نواں خطاب داغدا پیا کہندا ویکھو جی گھوڑا ثابت کر دیو میدان جنگ اندر گھوڑا ہے سی کہ نہیں ہے، کوئی آکے پوچھدا ہے جے 3 دن پانی بند رہ گیا ہے انہاں نو پوچھو سنیاں نو اے پانی بند سی تے امام نو روٹی کون دیندا یا دو روٹی کون پہنچاندا رہیا، بندہ انہاں لوکاں نو پوچھے کھانے تے کھجوراں سکا راشن خشک راشن عرب دے لوگ اپنے نال رکھدے نے، پانی دی بندش تے روٹی کون لے کے آندا سی، میں کہا تینوں نہ گھوڑے نال اعتراض ہے نہ تینوں ہوراں گلاں نال اعتراض ہے، بس تو اہل بیت دا ذکر نہیں کرنا چاہندا، تیرے دل دی منافقت سامنے پئی آندی ہے، اصل حقیقت ہے وے تو اہل بیت دا سچا دشمن ہے تے پکا دشمن ہے، کڑے گھوڑیاں دیاں گلاں کر کے پوچھنا ہے گھوڑا ہے سی، اوے تو گھوڑے تے ہی لینا ہے گھوڑا ہے سی یا اونٹنیاں ہے سن، امام نے جنگ لڑی پیدل لڑی یا سواری تے لڑی، انہاں شہواں جو کی کرنا پانا ہے، پانی پیتا ہے یا نہیں پیتا، انہاں تے روایات جو کی کرنا پینا ہے، بس اینی گل سمجھ لے اے حسین ابن علی ہے، ایک گل تے اتفاق ہے ساریاں دا، اے نواسہ رسول ہے، اے جگر گوشہ بطول ہے، اے زہرا پاک دا شہزادہ ہے، اے علی دا پتر ہے، اے راکب دوش مصطفیٰ ہے، ذرا اے دے تے آکے گل کر 1 پوائنٹ ایجنڈا ہے، اے نواسہ رسول ہے، جگر گوشہ بطول ہے، اے مصطفیٰ دا توترا بھی ہے، تے میرے نبی نے انہوں اپنا پتر بھی آکھیا ہے، اے جنت نوجوانہ دا سردار بھی ہے، یارو گھوڑیاں دیاں گلاں ایک پاسے رکھ کے اونٹنیاں دیاں گلاں ایک پاسے رکھ کے پانی تے خوراک دیاں گلاں ایک پاسے رکھ کے یہ تو اپنے دل دی منافقت کر دے میں گلاں تو ہی نے یا پھر تیرے دل وچ چورے بغض اہل بیت دا ذکر کرنا نہیں چاہتا یا پھر تو اپنی نویں دکان کھولن واسطے امام حسین دی شخصیت تے واقعہ کربلا دی آزمائشاں نو بطور ویپن تے ہتھیار استعمال کرنا چاہنا ہے، اگر ایسا کرنا ہے تے اگ دیاں چنگاریاں نال پیا کھیلنا ہے، نواسہ رسول دی شخصیت ویکھ تے اپنیاں نویاں دکانداریاں دیاں گلاں ویکھ، اپنا کردار ویکھ، اپنے معاملات ویکھ، باز آ جاؤ میرا حسین ابن علی جلی شہادت اسی تذکرے پڑھنے ہاں، ساڈے کول ایک ہی دلیل ہے، قرآن اندر اسماعیل نبی دیاں آزمائشاں دا ذکر قرآن اندر ایک جملے وچ نہیں بڑی ڈیٹیل نہ لایا ہے، یوسف علیہ السلام دیاں آزمائشاں تے کمے دا ذکر قرآن وچ بڑی ڈیٹیل نہ لایا ہے، نبیاں ابراہیم علیہ السلام دیاں آزمائشاں تے چکھا دا ذکر قرآن اندر بڑی ڈیٹیل نہ لایا ہے، الحمد للہ کے والناس تک پورے قرآن اندر نبیاں دی آزمائشاں بیان ہوئیاں نے، اے نبیاں دی امتحانات بیان ہوئے نے، تے بڑی شد و مد نال بیان ہوئے نے، اگر اسی کربلا دی تاریخ پڑھنے ہوں بڑیاں گلاں کر دینے، اے جاہل نے اے اجاڑ نے کہندے نے کہانیاں سنا دینے، کربلا دی تاریخ پڑھ دینے، اے جے پڑھ دینے، اے لوگی سانو گلاں کر دینے، تمسخر اڑا دینے گھوڑا ہے سی کہ نہیں ہے، مذاق کر دینے اماری ہے سی کہ نہیں ہے، وہ تینوں مذاق کرنے واسطے اہل بیت دی شان ہی رہ گئی، اے دکانداریاں چلان واسطے تاریخ کربلا ہی رہ گئی، نہ کر ٹپیاں دیاں گلاں، نہ کر اکھاں ویکھ کے کربلا پڑھدنے ہو دیاں گلاں، بس اکو 1 پوائنٹ ایجنڈا ہے، مینوں اے دس حسین شہید ہویا ہے کہ نہیں ہویا؟
ایک گل دس حسین شہید ہویا کہ نہیں ہویا باقی ساریاں گلاں نو دس شہادت دا درجہ پایا ہے کہ نہیں پایا جدوں ساریاں گلاں موجود نے قرآن تاریخ لوگاں دی بیان کردا ہے پچھلے نبیاں دی بیان کردا ہے اسی کربلا دی تاریخ پڑھدے ہاں لا یکلف اللہ نفسا الا وسعها لکھن والیاں نے جو لکھیا ہے انما الاعمال بالنیات عملاں دا دار و مدار نیت تے ڈیپینڈ کردا ہے انحصار کردا ہے لکھن والیاں لکھ دیتا اسی او پڑھنا ہے بیان کرنا ہے اسی بس عشق محبت مصطفیٰ وچ غوطہ زن ہو کے پڑھنے ہیں اہل بیت اطہار دی آزمائشاں پڑھنے ہیں امتحان پڑھنے ہیں اے یاد رکھیں ان الذین یؤذون اللہ ورسولہ لعنہم اللہ فی الدنیا والآخرۃ وأعد لهم عذابا مہینا قرآن اندر کہندا ہے اللہ مخاطب ہو کے لوگاں نوں دسدا ہے جنہ اللہ تے او دے رسول نوں اذیت دتی ان الذین یؤذون اللہ ورسولہ جن نے اللہ تے او دے رسول نوں اذیت دتی کی ہوے گا فرمایا او دے تے دنیا دی وی لعنت ہے او دے تے آخرت دی وی لعنت ہے او دے واسطے عذاب مہین ہے پتہ لگیا او کافر ہے او دے واسطے دوزخ دا عذاب ہے یاد رکھیا جے جنہ شہید کیتے انہاں تے اللہ دے رسول نال عداوت کیتی تے اذیت دتی اج تو جان تمسخر تے مذاق اڑا کے بھئی دسو گھوڑا ہے سی کہ نہیں ہے دسو سیدہ سکینہ نے گھوڑے دا راہ روکیا کہ نہیں روکیا اے دسو پانی بند سی تے کھانا کون دیندا رہیا اے مذاق اڑا کے اہل بیت اطہار تو انہاں دیاں آزمائشاں تے امتحانات یاد رکھ لا اللہ تے اللہ دے رسول نو اذیت پیا دینا ہے